آؤ جی ٹیماں کٹاں کرو۔ آہ رسی چھڈ دیو، اک رب دی رسی ہوندی اے، 350 نوں بھا جی کلو آئی اے۔ بھائی مولوی صاحب رسی چھڈ کے۔ ایہنوں بھا جی ایہہ آپاں اک نشانی لائی آ، کوئی شیشہ پلائی دی کندھ نئیں ہیگی رسی۔ ایہہ پنجابیاں والے، ایہہ ریکویسٹ آ میرے ویراں کہ سگرٹ وی نئیں ایہنوں لانی، نہ ہتھ لانا۔ ایہہ مہربانی اے تہاڈے اگے، ترلا میرا۔ ایہہ آپاں اک نشانی لائی اے وی گراؤنڈ چ نئیں جانا۔ اوئے آہ موٹر سائیکل والا بھائی، مہربانی اے تیرے تے۔ لو جی یار، تاڑی مارو موٹر سائیکل والے بھراواں وا۔ ویرے ایہنوں پچھے کر لے ویرے، کنا وڈا گراؤنڈ۔ ہیلو بھائی جان، پچھے کر لو ایہنوں۔ جاں ایہدے مگر لکھا لو کہ جیہنے ستایا اپنے ماں باپ نوں، اوہنے موٹر سائیکل ای چلایا۔ بھائی ایہنوں پچھے کرو۔ بھائی جان، تسیں وی پچھے کر لو، اتے بہہ گئے آ۔ بھائی ایہناں نوں پچھے کرو، ایتھے بندے وجدے یار، جو دھکا وجدا۔ مہربانی تیری بھائی۔ ایہہ ٹراؤزر شرٹ والیا، موٹر سائیکل ویرے پچھے کر لا۔ اللہ دے فضل نال ٹک ٹاک تے سارے بدمعاش آ۔ بھا جی تسیں پچھے کر لو، اتے بہہ گئے۔ ہیلو، آ بھائی ٹراؤزر شرٹ والیا، تینوں کہہ رہیا میں۔ آ پایا نے، ہن تینوں میں کہہ وی نئیں سکدا۔ میرے کسائیاں دا پت آ، پچھے میرا پت موٹر سائیکل نوں کر لا، تیری مہربانی۔ سارا دن لوکاں دے چھوڈے لاندا، ساڈے لانے۔ ایہنوں پچھے کر میرا بھرا۔ اوہنے کہیا نئیں، کسائی کسے دا نئیں سجن، بھاویں ہووے سگا بھرا۔ کلو گوشت دے وچ اکھ بچا کے پائیا، ہڈیاں دیندا پا۔ ایہہ مہربانی میرا بھرا، پچھے کر لے۔ آؤ اک اگے ہور لے۔ آہ تاڑی مارو نا بار، پچھے لے جاؤ یار، خدا دا ناں تہانوں یار۔ ایہنوں لے جاؤ پرے۔ میں تے کہندا ایہناں نوں کوئی 125 نوں چور ای لے جائے کتے۔ ایہہ لبھدا وی نئیں مڑ کے۔ آؤ جی ٹیماں، بھائی صاحب جٹ، بابا رمضان جی کٹ کرا کے ٹیم آپاں گراؤنڈے لیائیے، برائے مہربانی۔ اور میرا ویر جمیل گجر جی دیاں محبتاں اور سالانہ عرس مبارک بابا جی بہاول شیر قلندر پاک، دربار عالیہ گدی نشین بابا ننھا سائیں سرکار، جنہاں نے پریتاں کیتیاں سانجھیاں اج 373 پیڑیال دی سرزمین اتے، کہ دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیاں ماہیاں گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوآں دی، ایہہ برفوں ٹھنڈیاں سیتاں دی، اینے ویری سینے لا چھوڑے، ایہہ سجناں بیلیاں میتاں دی۔ پارس ایتھوں کسے نے کی کھٹیا، گل ہے آپو اپنیاں نیتاں دی۔ اور خصوصی تعاون والے میرے ویر جناب چوہدری حنیف صاحب، چوہدری اکرم ممبر، جناب سعود نمبردار صاحب، جناب قربان گجر صاحب، جناب تنویر گجر صاحب، جناب فوجی عمران، اوہناں دے نال نال اسامہ کسانہ صاحب، فوجی نبیل صاحب، رانا مہر صاحب اور رانا عثمان صاحب، رانا مقصود صاحب، منشا راجپوت، جناب چوہدری نعمان کسانہ صاحب، مختار ویر، استاد جمیل گجر اور جناب اسد گجر میرا بھرا 99 والا اور نال نال بگا گجر، چک نمبر 299، جناب چوہدری شہباز گجر، استاد بابر اور استاد مصطفیٰ جٹ، جناب منصور گجر 158 کھکھاں، جناب چوہدری عاشق گجر 158 کھکھاں، جناب چوہدری افضل پریار، جناب سفیان جٹ چک نمبر 361 اور رانا بھولا صاحب چک نمبر 285، رانا سرمد صاحب، اوہناں دے نال نال سفیان جٹ صاحب، ذیشان صاحب، شانی گجر، امتیاز عالم، شاہد گجر۔ اوہناں دے نال نال میرے مہمان معظم جناب چوہدری حنیف صاحب، چوہدری اکرم ممبر صاحب، میرے سٹیج دے وی آئی پی گلدستے زینت جناب مسعود نمبردار صاحب، بگا گجر چک نمبر 299، جناب افضل بریار چوہدری صاحب، سفیان جٹ کاٹ والے، چوہدری عاشق گجر اور منشا راجپوت صاحب، حسنین گجر، چک نمبر 713 کمالیہ منڈی موڑ اور جناب غلام عباس چدڑ، ویلڈن زندہ باد منڈی موڑ کمالیہ۔ بھائی ساؤنڈ والے صحیح کر، اور شریف دکاندار صاحب۔ آؤ جی، دونے ٹیماں، ایہہ جیہنے بام لائی، اوہ پلیئر انشاءاللہ میچ نہیں کھیلے گا، بہہ کے گھر نوں جائے گا۔ آؤ جی، 468 اور رانا بابر کبڈی کلب، ٹیماں کٹاں کر کے گراؤنڈے اپڑو برائے مہربانی۔ کہ ویلے دی نماز تے کبیلے دیاں ٹکراں، آکھیا اے وڈیاں مفکراں۔ ایہہ دونے ٹیماں ہن گراؤنڈے آ جاؤ۔ اور رانا مدثر صاحب جناب، اوہناں دے نال نال جناب چودھری مقصود صاحب اور رانا مقصود صاحب، ہاک باؤ ہوٹل والے، ویل ڈن، زندہ باد۔ اور جناب چودھری اکرم ممبر صاحب، چودھری مدثر صاحب، ویل ڈن، زندہ باد۔ جناب چودھری ندیم صاحب، ایہہ دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم۔ آ صدقے ببر شیر، آ صدقے سفیان گل، اپنے ایہہ بھراواں ورگے یار نوں لے کے آ نبیل بندیشہ، ویل ڈن، زندہ باد۔ آ میاں مقدس، اویس کنگ، اک واری تاڑی مارو یار ایہناں سپر سٹاراں واسطے۔ آ جاؤ سفیان گل جی، ایہناں نوں کم والے کپڑے پان دے، ایتھے آ جاؤ۔ کرو کٹ بھائی نبیل۔ بھائی صاحب جی کٹ کراؤ، بابا رمضان گجر برائے مہربانی کٹ کراؤ۔ اور ملک صفدر شاہ صاحب اگر میری آواز سندے، برائے مہربانی سٹیج تے آؤ۔ آؤ جی ٹیماں ہن کٹاں کر کے گراؤنڈے آؤ۔ چک نمبر 285 رانا بابر کبڈی کلب۔ ایہہ جیہدے پروموٹر جناب ندیم ملک صاحب، بھائی اسد گجر اور بھائی مدثر صاحب، ویل ڈن، زندہ باد۔ اور جناب رانا مقصود صاحب ہاک باؤ ہوٹل والے، انشاءاللہ بنن گے میرے کھیڈ میدان دی زینت۔ جناب چودھری حنیف صاحب، چودھری اکرم ممبر، ساڈے بزرگ، میرے سٹیج دی زینت، جناب پکا گجر صاحب، ویل ڈن، زندہ باد۔ ایہہ ساڈے بزرگ، میرے سٹیج دی زینت، جناب اکرم ممبر صاحب، کہ بچپن دے اوہ یار پرانے اج وی چیتے آندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آندے نیں۔ کہ نویں رواجاں دے وچ وڑ کے منڈے بھاویں بھل گئے نیں، ماں نوں پت دے سہرے گانے اج وی چیتے آندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آندے نیں۔ کہ 150 نال بے شک بھاویں اج دیہاڑی لنگھدی نہیں، پیو توں لینے وڈے آنے اج وی چیتے آندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آندے نیں۔ کہ بچیاں کولوں سلیٹ تے پھٹی اج استاداں کھوہ لئی اے، سانوں پھٹیاں قلماں کانے اج وی چیتے آندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آندے نیں۔ کہ دوات کسے کول نہ ہونی تے اوہنوں ٹوبے دے لینے، ٹوبیاں توں فیر دینے طعنے اج وی چیتے آندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آندے نیں۔ کہ محلے دیاں سب کڑیاں منڈے رل مل جو جو کھیڈدے ساں کھیڈاں، سٹاپو دے اوہ خانے کئی کاراں کوٹھیاں دے وچ وڑ گئے نیں، ندیم نوں پگاں والے دانے اج وی چیتے آندے نیں، ہو گئے نیں جو سمیں بگانے، اج وی چیتے آندے نیں۔ اور بھائی فیصل صاحب، گجر سپورٹس، ویل ڈن، زندہ باد۔ اور مزمل فراج، بھائی سفیان، ایہناں نوں دس دیو کہ بام تیل تے بالکل پابندی اے بھائیاں۔ ایہہ دونے ٹیماں اعلان سن لو، 468 تے 85۔ جس پلیئر دے کوئی وی لیکوئڈ چیز ثابت ہو گئی، اوہ پلیئر میچ نہیں کھیلے گا۔ ایہہ قربان کوڈو، برائے مہربانی دیوار تے اپنے قربان کوڈو۔ اللہ جاندا اج استاد نذیر چٹھے نے اوہ گبھرو اس دھرتی تے بھیجے۔ استاد نذیر چٹھا آرمی کیمپ توں ساڈے نال نال لائیو۔ ٹیم کوچ پاکستان آرمی۔ اج میرے ویرو کہندے ایہہ پنجاب لہندے دی کریم اکٹھی ہوئی آ ایتھے۔ ایہہ اوہ منڈے آ جنہاں نوں تسیں ٹی ویاں چینلاں تے لائیو دیکھدے۔ اور استاد نذیر چٹھے دیاں محبتاں، جیہدیاں پریتاں، جیہنے میاں مقدس ورگے، نبیل بندیشے ورگے، ببر شیر، اویس کنگ ورگے، فانے ورگے، جانی ورگے، میاں مبشر ورگے، فیصل ورگے، غفران ورگے، ایہہ بھٹی ورگے، شانے ورگے، میرے ویرو، شیلو ورگے سپر سٹار جس دھرتی تے اکٹھے کیتے۔ سو ودھیا مقابلہ میرے ویرو کھیڈیا جانا کھیڈ میدان دے اندر۔ آؤ جی، ٹیماں کٹاں کرو، استاد جمیل گجر جی کٹ کراؤ۔ آؤ جی بھائی جمیل گجر، آپاں کٹ کرائیے یار۔ بھائی اسد، رانا بابر جی، کٹ کرائیے آپاں اپنی ٹیم نوں یار۔ اور بابا جی بہاول شیر قلندر پاک، جنہاں دے عرس مبارک دے اُتے ماں کھیل کبڈی نے وڈیاں پریتاں، دربار عالیہ گدی نشین بابا ننھا سائیں سرکار، جنہاں دیاں پریتاں کہ لڑائیاں جے کریے تے چرچے نئیں ہوندے، چوریاں جے کریے تے پرچے نئیں ہوندے، کوڈی جے کرائیے تے خرچے نئیں ہوندے۔ اج لمے چوڑے خرچے کر کے 373 ایہہ پیڑیال دی سرزمین، ضلع ٹوبہ ٹیک سنگھ، جتھے پنجابیاں دی من پسند کھیڈ دا سجایا ہے میلہ۔ لو جی، جیہڑا جیہڑا پنجابی اگر پلیئر چنگے لگے، اک واری تاڑی مارو۔ وڈی گل ہے یار، تاڑیاں بندے ایتھے مار رہے اک نمبر تے۔ ویل ڈن، زندہ باد 373۔ پیڑے دے پنڈ واسیاں صدقے۔ آ میرا بھرا فرحان گجر، اور ایس سمیں میرے کھیڈ میدان دی زینت بنے گا دنیا کبڈی the international بلارا، سیواکار، کمنٹر ملک صفدر شاد۔ ویل ڈن، زندہ باد۔ ویل ڈن، زندہ باد ملک صفدر شاد صاحب، انٹرنیشنل کبڈی کمنٹر۔ ایہہ 2025، صدیق پہلوان جی، ویل ڈن، زندہ باد، فیصل آباد توں آئے۔ ویل ڈن، زندہ باد صدیق پہلوان۔ ویل ڈن، زندہ باد۔ میرے کھیڈ میدان دی زینت، انٹرنیشنل کبڈی بلارا، جنہے 2025 کینیڈا دے وچ اپنے پنجاب پاکستان دا سبز ہلالی پرچم اچا کیتا اور انشاءاللہ 2026 دے وچ وی کینیڈا جا رہیا، انٹرنیشنل کبڈی بلارا ملک صفدر شاد۔ ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں میرے کھیڈ میدان دی زینت کوچ جمیل گجر دے سدے دے اُتے، استاد نذیر چٹھے دے سدے دے اُتے اپڑیا ہے میرا بھرا ملک صفدر شاد۔ ویل ڈن، زندہ باد۔ لو جی، جیہڑا جیہڑا بھرا کبڈی نال پیار کردا، اک واری تاڑی مارو۔ انٹرنیشنل کبڈی کمنٹر ملک صفدر شاد۔ ویل ڈن، زندہ باد۔ استاد نذیر چٹھے دیاں محبتاں۔ اور نال نال کہندے میرا بھرا سفیان گل۔ اور نال نال دنیا کبڈی دا سیواکار کبڈی کمنٹر ملک صفدر شاد، ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں میرے کھیڈ میدان دی زینت بھائی سفیان گل اور نال نال دنیا کبڈی دے وچ راج کرن والا شیر، ایہہ پلیئراں نال بھراواں والا پیار کرن والا ملک صفدر شاد، ویل ڈن، زندہ باد۔ اور کبڈی دے عشق دے راہیں ایس سمیں کیمرے کیتے گئے فوکس اور کبڈی پاک ہیئر اور نواں لاہور sports YouTube channel, well done, زندہ باد۔ کوچ جمیل گجر جی دیکھ لو، پڑ گیا۔ ایہہ کل وی آیا، ویل ڈن، زندہ باد۔ اور صدقے واحد رندھاوا جی، ویل ڈن، زندہ باد، انٹرنیشنل آفیشل۔ اور جناب Hello, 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 hello. Hello, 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 hello. جی، صدیق بھلوان صاحب آ گئے نیں، ماشاءاللہ جی، کیا بات ہے، واہ واہ۔ حاضری لواؤن استاد جی آئے آں ایتھے، کوڈو ببر شیر جمیل ہونی بھرا نیں۔ میں چلو پھردے پھردے ویہلے آں۔ پھرو پھرو، ہن کوڈی ویکھیے۔ او راہ والیا چل جا میرے بھراوا پراں کتے، جے سپیکر چنگا لبھ گیا تے توں سانوں دکھی نہ کریں۔ استاد نذیر وی نال ہی ہے، بہت شکریہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ اور تیری اوٹ پناہ خدایا، ہور نہیں کجھ وی سجھدا۔ تے جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا؟ جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا؟ تے میں بندہ کس جوگا مولا، کرم نیں سارے تیرے۔ ککھاں وانگر رل گئے ایتھے کئی جماعتی میرے۔ تے بن شرطوں توں جنہوں چاہویں، جنا مرضی دیویں۔ ساون دے وچ توں سکیاں رکھیں، اسو وچ بھیوویں۔ تے پاگل نیں اوہ جیہڑے دھوناں اچیاں کر کر پھردے۔ موت جدوں آ جاوے، پکے بیراں وانگر کردے۔ تے اک توں اک ودھ سورما ایس دھرتی تے آیا، نہ کسے دی ہے نشانی، نہ کسے دا سایہ۔ تے نیویاں ہو کے، نیویں پا کے پورے کرو دیہاڑے، مٹی دے وچ رل جانے نیں کی تگڑے کی ماڑے، مٹی دے وچ رل جانے نیں کی تگڑے کی ماڑے۔ تے شروع اوہدے ناں توں میں گل کرنا چاہنا، وئی سب اپنے مسئلے میں حل کرنا چاہنا۔ جو لاریب پھلاں تے کلیاں دا رب اے، جو لاریب پھلاں تے کلیاں دا رب اے، جو نبیاں رسولاں تے ولیاں دا رب اے، منگو جے تھوڑا اوہ دیندا رجا اے۔ مینوں تے ساگر بس اینا پتا اے، اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے۔ مینوں تے ساگر بس اینا پتا اے، اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے۔ اور ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ذات نبی بلند ہے ذات خدا کے بعد۔ اور دنیا میں احترام کے قابل ہیں جتنے لوگ، میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد۔ اور قتل حسین اصل میں مرگ یزید ہے۔ اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ اور شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ کہ بے دم یہی تو پانچ ہیں مقصود کائنات، خیر النساء، حسین و حسن، مصطفیٰ، علی۔ بے دم یہی تو پانچ ہیں مقصود کائنات، خیر النساء، حسین و حسن، مصطفیٰ، علی۔ اور انتہائی شکریہ دے نال سلام پیش کردے آں چک نمبر 373، چک نمبر 373 جیم بے پیڑے وال دے وسن والیاں نوں کہ جیہڑے بابا جی بہاول شیر قلندر پاک دے سالانہ میلے تے، سالانہ عرس تے پنجابیاں دی من پسند کھیڈ، پنجابیاں دی محبوب کھیڈ، پنجابیاں دی دلربا کھیڈ کبڈی دا ایہہ زبردست ٹورنامنٹ ترتیب دیندے نیں۔ بہت بہت شکریہ ادا کردے آں گدی نشین دربار عالیہ بابا جی ننھا سائیں صاحب، بہت شکریہ۔ میرا بھائی فرحان گجر، استاد جمیل گجر، حاجی محمد حنیف صاحب، بہت شکریہ۔ اور رانا مقصود صاحب، حق باہو ہوٹل، ایہناں دی محبت دا بہت بہت شکریہ۔ چوہدری محمد اکرم ممبر صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ مسعود ارشد نمبردار صاحب، بہت شکریہ۔ چوہدری اسد گجر 99 والا ویر، ایہدے پیار دا، ایہدی محبت دا بہت بہت شکریہ۔ استاد رانا بابر صاحب، چک نمبر 285، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ اور ساڈا بھائی کوچ پاکستان آرمی، علاقے دے وچ کبڈی پروموٹ کر رہیا ویرا، نیشنل چیمپئن شپ دی چیمپئن ٹیم دا کوچنگ دا حصہ استاد نذیر چٹھا، اس ویر دی محبت دا بہت بہت شکریہ، بہت بہت تھینکس۔ ٹیماں ذرا گراؤنڈ دا رخ کرو، موسم پروردگار نے ٹیمپریچر لو کیتا اے، ٹیماں گراؤنڈ چ آ جان، بہت شکریہ۔ انٹرنیشنل کبڈی کھڈاری آؤن گے میدان دے وچ۔ آؤ جی، چک نمبر 285 گاہبے، استاد بابر گجر، استاد نذیر چٹھا ٹیم لے کے آئے میدان دے وچ۔ دوجے بنے بابا رمضان گجر، چک نمبر 468، ٹیم اترے گی میدان دے وچ۔ پین گے پٹاکے کہ پینیاں کبڈیاں نیں چڑھ چڑھ کے، تے ویکھے گا زمانہ سارا کھڑ کھڑ کے، تے سانھاں والے بھیڑاں وچوں بھیڑ ہون گے۔ شیر ہن پہاڑاں نال متھے لاؤن گے، تے ددھ مکھناں دی پلی جوانی، چنگ چنگ مجھاں بوریاں، آ گئی ڈولیاں پٹاں دے وچ جان مترو۔ ہن ویکھدے آں کیہڑا جتو گا کبڈی دا میدان مترو۔ انٹرنیشنل میچ ریفری عبدالواحد رندھاوا، مزمل فراز ویرا صدقے زندہ باد۔ میدان چ اتریا ویرا کامران، ایدھرلے بنے صاحب جٹ بابا رمضان گجر اپنے شیر لے کے اتردا پیا میدان دے وچ۔ ملک فیصل ایس ٹائم 373 کرمسریا راجپوت صدقے زندہ باد، زندہ باد۔ رانا محمد وقاص پاکستان آرمی، مانا جٹ 208 والا، جانی جٹ ایس سیزن دا منیا پرمنیا نام۔ ایدھرلے بنے ساہیوالیا شیر شہزاد بھٹی میدان دے وچ بلے بلے کراؤن واسطے عتیق مہر۔ شانہ ہیگا جیو شانیا ببر شیرا۔ واہ بھئی واہ، شانہ ببر شیر زندہ باد۔ پاکستان واپڈا ملتان، شانہ شہزادہ، شانہ گجر، اوہدے مگر مگر میاں مبشر حسین صدقے عتیق مہر، بالکل تیار بر تیار، صدقے، صدقے زندہ باد۔ کہ پھب گیا کبڈی دا میدان مترو، ودھ ودھ گبھرو جوان مترو، مکھناں دے نال پت پالے ہوئے نیں، لاڈاں نال ماپیاں سنبھالے ہوئے نیں۔ پنڈ وچ آؤن جدوں شیر گجدے، ویکھ ویکھ ویریاں دے کن وجدے۔ ایہناں نال دیس دی پچھان ہوندی اے، دنیا دے وچ اچی شان ہوندی اے۔ میں کردا بس۔ اور حاجی بابا شیر بہاول شیر قلندر پاک دا سالانہ میلہ، گدی نشین بابا ننھا سائیں جی، بہت شکریہ۔ اک واری فیر اپنے بھرا استاد جمیل گجر دا، فرحان گجر دا، حاجی حنیف صاحب دا، رانا مقصود صاحب، حق باہو ہوٹل، بہت بہت شکریہ۔ چوہدری اکرم ممبر صاحب، مسعود ارشد نمبردار، ملک نوید صاحب آف دبئی توں میرا متر لائیو، نال نال استاد نذیر چٹھا صدقے۔ اور سدا پنجابیاں نوں اچیچا طور تے چک نمبر 464۔ جی جدوں ہے کبڈی والا ڈھول وجدا، جگ تے پنجابیاں دا ناں گجدا۔ چک نمبر 464 دے وچ وجن لگا کبڈی دا ڈھول۔ انشاءاللہ 29 اور 30 تاریخ نوں چک نمبر 468 کرے گا میزبانی اتفاق کبڈی کمیٹی سمندری، عتیق شہاد گجر سمندری، اتفاق کبڈی کمیٹی دے بینر ہیٹھاں اک زبردست کبڈی ٹورنامنٹ 8 کلب کرن گے پرفارم 29، 30 تاریخ نوں، چک نمبر 464، گابے، تحصیل سمندری، جتھے سٹار کبڈی کھڈاری، ایس سیزن دا بہترین جاپھی، راتیں وی ایس نوجوان نے ہیٹرکاں ماریاں، جانی جٹ نوں اچیچے طور تے موٹر سائیکل دے کے 125 نال سنمان کیتا جائے گا، وڈے جھوٹے موٹر سائیکل دے نال۔ باقی اٹھ کلب کرن گے پرفارم۔ اتفاق کبڈی کمیٹی سمندری دا ہوئے گا بینر۔ 29 تاریخ، 30 تاریخ ہوئے گی، چک نمبر 464 گابے۔ انشاءاللہ سمندری دے وچ کبڈی دے چنگیاڑے، کبڈی دی بلے بلے۔ سب متراں نوں سدا جو ضرور اپڑیا جے۔ صاحب جٹ میرا بھرا کر رہیا میزبانی، انشاءاللہ کبڈی دے چنگیاڑے نکلن گے۔ کوڈو ویر وی چنگیاڑے کڈھے گا، ہون گیاں ملاقاتاں۔ سارے ویر ضرور اپڑیا جے۔ بابا رمضان گجر، صاحب جٹ، یاسر جٹ، عتیق شاہد گجر، ایہہ میرے ویر کر رہے نیں میزبانی، کبڈی نوں پروموٹ کر رہے نیں۔ ہون گیاں ملاقاتاں۔ سو thanks, love you, زندہ باد، جیوندے وسدے رہیا جے۔ بہہ جا میرے ببر شیرا، تینوں میں کہہ تی گل۔ آہو۔ BS DJ sound system بلال جی، بہت شکریہ، سو thanks, زبردست آواز مہیا کرن تے تہاڈی محبت دا بہت بہت شکریہ۔ اور جی دوجی ٹیم وی آ جے ایدھر۔ اج نوید ملک میرا بھائی دبئی توں بالکل لائیو، نال نال مہر محمد عثمان شاہ سپورٹس نواں لاہور، ویل ڈن، زندہ باد، کبڈی دا عشق۔ طاہر گجر جی، بہت بہت شکریہ۔ اور دیگر جنے وی چینل آئے ہوئے نیں، اج مہر عثمان ببر شیر دے علاقے دے وچ کبڈی پروموٹ ہو رہی آ اور سپورٹس نواں لاہور بھرپور طور تے کاوش کر رہے نیں کبڈی دے گراؤنڈ نوں آباد کرن دے وچ۔ بہت بہت شکریہ۔ آؤ جی، ٹیم ہن گراؤنڈے آوے، برائے مہربانی۔ آؤ جی، رانا بابر کبڈی کلب، استاد نذیر چٹھہ جی، بھائی جمیل، برائے مہربانی اپنی ٹیم لے کے گراؤنڈے اپڑو۔ آ جاؤ جی، آ جاؤ، ٹیم ذرا گراؤنڈ چ آ جاؤ، وقت کافی ہو گیا۔ اسیں ویکھدے پئے آں، ہر میدان چ گل کری دی آ کہ کبڈی ویکھن واسطے نوجوان تے آؤندے ای آؤندے نیں، پر سفید داڑھیاں والے، بگیاں پگاں والے بزرگ، ایہہ بابے اچیچے طور تے آؤندے نیں۔ کبڈی کی ویکھنی آ، ایہہ تے دعاواں دین آؤندے نیں، اسیساں دین واسطے۔ بزرگ ویکھدا پیاں، سفید داڑھیاں والے، بگیاں پگاں والے۔ پر بابا جی، ہن تے پنڈ وی شہراں دے محلے بن گئے نیں۔ وقت بدلدا رہندا، تبدیلی کائنات دا حصہ اے۔ جوانی چیتے آؤندی رہندی آ، پر کہندے آ نا کہ اک تھاں بیتے سمیں سہانے، چیتے کر کے روندے نیں۔ اج وی بابے پنڈ پرانے چیتے کر کے روندے نیں۔ تے مسی روٹی، گڑ دے چول، ساگ سرھوں دیاں گنڈلاں دا، دیسی گھیو تے دیسی کھانے چیتے کر کے روندے نیں۔ اج وی بابے پنڈ پرانے چیتے کر کے روندے نیں۔ مالک ایہناں بزرگاں نوں سلامت رکھے، ایہناں بابیاں نوں سلامت رکھے، دھرتی دا حسن نیں۔ پر بابا جی، تھوڑی تبدیلی نال نال اے کہ ساڈی رہتل بہت کھڑیچ گئی، سانوں شہراں لا لئی سنھ۔ اج مڑ مڑ چیتے آؤندے جنڈ، بوہڑ، شریہاں، ون تے اوہ کھدو، پینگھاں، ठीकरियां اتے گڈی گڈے دی جنج، اوہ لکن میٹی کھیڈنا اتے ڈنڈا، ڈک تے ونجھ تے بنھ ڈھوڈے لوہڑی منگنا اتے گھر گھر پاؤنا شور، اوہ اڈیاں گوڈے رگڑنا، مینہ پینا زورو زور تے اوہ سانجھا چھپڑ پنڈ دا، جتھے پشو نہواؤنے رج، اوہ اک دوجے نوں ڈوبنا، فیر بھج او بھائیا بھج تے ماواں دا گھرے اڈیکنا، بھیناں دے کرنے ٹیہہ اتے گبھروآں کوڈی کھیڈنی، کتے رج رج کھانے گھے تے مٹیاراں وچ ترینجنی تے گبھرو وچ میدان، اوہ پگاں شملے والیاں، او پرے آؤ پردھان، اوہ پتر دھرتی ماں دے، جنہاں کدے نہ توڑے مان، یاراں توں سر نوں وارنا، ویراں توں وارنی جان۔ تے آ رہتل دیس پنجاب دی، اسیں بیٹھے منو وسار، اساں انج وسیبا بدلیا، اسیں گئے پچھوکڑ ہار۔ تے ہن کی حقیاں دا گڑکنا، کی ہکنے ڈنگر ڈھور، اسیں اپنے آپ نوں لٹیا، اسیں آپے ای اپنے چور۔ ہن کی حقیاں دا گڑکنا۔ استاد جمیل صاحب، ذرا ٹیم آ جائے کری گراؤنڈ دے وچ، بہت شکریہ۔ لو جی، تاڑی مارو۔ اور چک نمبر 285، رانا بابر کبڈی کلب، استاد نذیر چٹھہ ٹیم کوچ اور استاد جمیل گجر۔ سب توں اگے تاڑی مارو، انٹرنیشنل کبڈی کھڈاری مانا گجر، ایہہ جیہنے 2025 دے وچ پاکستان ٹیم دی نمائندگی کیتی، بحرین دا دور کیتا۔ اور نال نال کہندے، او صدقے کوڈو گجر، او فانا جٹ، او توصیف گجر، اور رانا زین، صدقے اویس کنگ، اور نبیل بندیشہ، او صدقے میاں مقدس۔ اک واری تاڑی مارو ٹیم واسطے، بھائی اسد گجر صاحب، استاد جمیل چٹھہ صاحب دی ٹیم، میرے کھیڈ میدان دی زینت، چک نمبر 285۔ ایدھر ویرا سفیان گل ٹوٹیاں والا نبیل بندیشہ نوں لے کے اتریا، اتریا میدان چ لے کے میاں مقدس نوں، اتریا میدان وچ لے کے اویس کنگ، چاچے یوسف جٹ دا پتر، پنڈ 56 جیم وچ چھوٹا کیالہ، منڈے دا گرو امجد علی چھینا جٹ۔ صدقے۔ اور ساڈے مہمان خصوصی چوہدری محمد عاشق گجر، چوہدری منصور گجر، کھکھاں والے شہزادے، ساڈے گراؤنڈ دی بندے پئے رونق۔ چوہدری عاشق گجر، چوہدری منصور گجر صاحب، کھکھاں والے شہزادے اپڑدے پئے نیں۔ ست بسم اللہ جی آیاں۔ لو جی، اس میچ دے جیہڑے دو بیسٹ ہون گے، گجر سپورٹس گوجرہ جناب بھائی فیصل ولوں کٹاں دا ستکار کیتیاں جان گیاں، تاڑی مارو۔ اور رانا بھولا جی ویلکم، اور بھائی نوید ملک صاحب ویل ڈن، زندہ باد، ہال مقیم دبئی۔ اس سمیں ودھیا مقابلہ میرے ویرو، میاں مقدس ورگے، بھٹی ورگے، فانے ورگے، اویس کنگ ورگے، زین ورگے، شروز ورگے، اور کہندے چڑھدی وریس دا جاپھی جانی جٹ۔ 29/30 نوں وڈیاں رونقاں لگنیاں ایہدے پنڈ 464، جتھے نوں کہندے موٹرسائیکل ستکار کیتی جانی آ۔ ویرے عدیل وینس ولوں، اچیچا طور تے ویرا سبحان وینس، ابرار وینس، 463 والے وینساں ولوں 125 سنمان کیتا جا رہیا جانی جٹ نوں۔ ایدھرلے بنے نبیل بندیشہ، اویس کنگ اک لمی انجری توں بعد دوبارہ پنجاب دے گراؤنڈاں دا مان دوبارہ بنیا، رونق مالک رکھے سلامت۔ صدقے میاں مقدس بالکل تیار بر تیار اے، سیزن دا منیا پرمنیا نام، سیزن 2025-2026۔ اس نوجوان نے دھوڑاں پٹیاں، بلے بلے کرائی، فیر سنگتاں جوڑیاں رائل کنگز کبڈی کلب USA دے نال، بلے بلے کراؤن واسطے تیار بر تیار، تیار بر تیار۔ لو جی، ٹاس کراؤ، کبڈی شروع کریے، زندہ باد جی۔ اور ساڈی سٹیج دی رونق بندے پئے ساڈے مہمان خصوصی چوہدری محمد عاشق گجر، چوہدری منصور علی گجر آف کھکھاں والے شہزادے۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ کھکھاں والے چیتے بندے پئے ساڈے سٹیج دی رونق۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ چوہدری محمد عاشق گجر صاحب، چوہدری منصور گجر میرے بھائی، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ اس پنڈ دا پچھوکڑ وی چڑھدے پنجاب دے پنجابیاں دے نال آ۔ بہت شکریہ۔ اجے کرسیاں تے بندے بہہ گئے نیں، مہربانی کریو ذرا، آپاں ماڑی گل آ، بار بار کسے دا نام لئیے، ذرا جگہ دے دیو مہماناں نوں۔ میچ بہت سوہنا ہوئے گا، تہانوں چیتا رہے گا اس پنڈ چ کبڈی۔ اگلے سال تسیں کہنی ہور وڈی کراؤ، جے ایہو جیہے پلیئر آ گئے نیں۔ مہربانی کر کے ذرا جگہ دیا جے مہماناں نوں۔ میرے پترا، توں تے پچھاں ہو جا، تیری مہربانی۔ او بھا موبائل والیا، مینوں پتا توں لیا اوپو دا موبائل، سانوں پتا اس گل دا۔ مہربانی تیری۔ تے جنا رولا توں گھر پایا نا موبائل تے، سانوں اس گل دا وی پتا وا۔ لو جی ریفری صاحبان، تیل بام گریس تے پابندی جو، بُتیاں باہر نیں۔ لائن مین دا فیصلہ مناں گے، عوام نہ بولے۔ عوام باہروں باہواں کھڑیاں کر کے نہ دسے کہ آہ لائنوں باہر ہو گیا، کہ ریفری نوں بہت پتا ہوندا۔ اور مہربانی کرنی، 40-40 نمبر دی کبڈی ہوئے، 40-40 کبڈیاں دی کبڈی ہوئے گی، 80 کبڈیاں دی، 40 کبڈیاں پین گیاں۔ استاد بابر گجر کبڈی کلب ولوں، استاد رانا بابر کبڈی کلب ولوں پین گیاں 40 کبڈیاں اور 40 کبڈیاں بابے جھانے ولوں پین گیاں۔ پہلا پوائنٹ ہوئے گا 1.5 نمبر دا۔ انتظامیہ کمیٹی، نمبراں والا میرے کول آ جا، ایتھے بندہ کوئی نہ کھلویو، مہربانی کریو۔ میدان بہت پیارا لگا، ایڈا سوہنا گراؤنڈ تسیں بنایا وی چھڈ گلاں دا۔ اور چوہدری مختار جی ویلکم، میرا ویرا اسد گجر اور بھرا جمیل گجر، اکرم ممبر جی ویل ڈن، زندہ باد۔ ٹیماں لائن اپ کراؤ یار۔ اور ساڈے مہمان خصوصی رانا مقصود صاحب، حق باہو ہوٹل گوجرہ، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید۔ جناب رانا مقصود صاحب، حاجی محمد حنیف صاحب، ساڈی پریا دے بندے پئے پردھان حاجی محمد حنیف، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، بخیر راغلے۔ چوہدری مقصود احمد صاحب، حق باہو ہوٹل، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید۔ کوئی گل نہیں۔ میاں مقدس، او ببر شیرا، کیا بات ہے۔ اس کبڈی نوں سلام آ۔ اس کبڈی دا دین پترو نہیں او دے سکدے۔ اک میرا ویر آیا، کہندا میرے پتر نوں گڑتی میاں مقدس دیوے۔ جیو میاں مقدس شہزادیا، ایہہ کبڈی نوں بھاگ آ تے گھر جا کے صدقہ خیرات کریا کرو کہ اللہ پاک بڑی وڈی عزت آ۔ کوئی سمجھدا کہ میرے پتر نوں آ کے ایہہ گڑتی دیوے فلاں کھڈاری، فلاں کھڈاری۔ کہندے میاں مقدس نال پیار آ۔ اور چوہدری محمد حنیف صاحب، حاجی محمد حنیف صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور جناب رانا مقصود احمد صاحب، حق باہو ہوٹل گوجرہ، ساڈے مہمان خصوصی جناب منشا راجپوت، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور بھا محمد شریف دکاندار، بہت شکریہ منشا راجپوت جی، بہت شکریہ۔ چوہدری مقصود صاحب، حق باہو ہوٹل، ٹیماں لائن اپ کر دیو، بہت شکریہ۔ ایدھر آئیں میاں مقدس شہزادیا۔ اور چوہدری محمد اکرم ممبر صاحب دے اگے میں ریکویسٹ کراں گا تشریف لیاؤن، مہربانی۔ چوہدری منصور گجر صاحب، چوہدری عاشق گجر صاحب وی تشریف لیاؤن اور باقاعدہ طور تے نوجواناں نال یادگیری ملاقات فرماؤن۔ چوہدری محمد اکرم ممبر میرے بزرگ، زندہ باد، زندہ باد، جیو میرے تایا، مالک تینوں سلامت رکھے۔ چوہدری اکرم ممبر صاحب، مقدس بھائی یار، ایتھے کیمرے کول آؤ بھائی، ایتھے تار آنی بھائی واہدی یار، ایہنوں ایتھے لیاؤ بھائی میاں مقدس۔ ایتھے بھاجی تار کتھوں آ جانی یار؟ اور جو میرا بھائی شہزاد گجر دبئی توں، چاچا اکرم ممبر تینوں لائیو ویہندا پیا کہ پنڈ میلہ پھبیا۔ ایدھر آ، ایدھر آ، ایدھر آئیں۔ ایدھر لیا، کیمرے کول لیا، اورے لیا یار، ایتھے لیا۔ کوئی گل نہیں، دارے تے لاؤنے میاں مقدس نے ایہدے اج۔ لو جی، سپیشلی طور تے بڑے مان دی گل اے، ایہہ کبڈی نوں کنے کو سلام کریے۔ ایہہ کبڈی عزتاں دے رہی آ کہ میاں مقدس دے کولوں ساڈے بھرا نے اچیچا طور تے اپنے پتر نوں گڑتی دوائی آ۔ کبڈی دے کھڈاریاں نال محبت کیتی جا رہی آ۔ فوجی شان بھرا کہندا کہ میرے بچے نوں گڑتی میاں مقدس دیوے۔ ایہہ کبڈی دا بہت وڈا دان آ میاں مقدس تینوں وی کہ تیرے نال محبت کیتی گئی، تیرے نال پیار کیتا گیا۔ اک واری تاڑیاں ماریو ذرا جی۔ مالک ایہنوں بہت لمی زندگی دیوے، پروردگار ایہنوں صحت اور تندرستی والا معاملہ فرمائے۔ ایہہ وی کبڈی سٹار بنے، ماپیاں دا تے وڈیاں دا تابعدار بنے اور آقا علیہ الصلوٰۃ والسلام دیاں سنتاں تے عمل کرن والا بنے۔ اللہ پاک ایہنوں بہت لمی زندگی دیوے۔ جزاک اللہ، زندہ باد جی، میاں مقدس زندہ باد۔ اور چوہدری محمد اکرم ممبر صاحب میرے بزرگ، حاجی محمد حنیف صاحب، بہت شکریہ۔ رانا منشا صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ چوہدری مقصود احمد صاحب، حق باہو ہوٹل، بہت بہت شکریہ۔ چوہدری منصور گجر صاحب، چوہدری عاشق گجر صاحب، بہت شکریہ۔ اچھا یار، میں گھٹ کے بہتا اعلان نہیں کرن ڈیا، ماڑی گل ہو جاندی آ، آپے ای چھڈ دیو کرسیاں۔ اے بچے اٹھ جاؤ میرے، شاباش، سمجھدار بندے اٹھ پیندے ہوندے نیں۔ اعلان تے خاندانی بندیاں واسطے ہوندا، ایہہ نشانی سمجھدار بندیاں واسطے ہوندی، جیہڑے اپنے آپ نوں سمجھدار سمجھدے نیں۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ جناب حاجی محمد حنیف صاحب، اک واری فیر خوش آمدید، اک واری فیر ویلکم، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ چوہدری مقصود احمد صاحب، رانا منشا صاحب، بہت شکریہ۔ استاد جمیل the club میدان دے وچ ایس ٹائم، رانا بابر کبڈی کلب، چک نمبر 285، میدان دے وچ دھوڑاں پٹن واسطے تیار بر تیار۔ استاد نذیر احمد چٹھا بلے، اسد گجر بھرا پہلی کبڈی پاؤن واسطے، گجراں دا پت بالکل تیار بر تیار۔ ایس ٹائم فانا شور کوٹیاں، چل پئی جٹا، پاکستان آرمی دے نال واسطہ۔ پوائنٹاں والا ویر آ جائے جی، پوائنٹاں والا ویر ایتھے آ جائے۔ اک اک بندہ دوویں لاگے بھیج دیو، کبڈی زبردست۔ پہلی ریڈ کرن واسطے شور کوٹیاں چیتا، ویڑ دی کبڈی چ دھوڑاں پٹن والا منڈا۔ چل پئی فانیا، تینوں رب دیاں رکھاں۔ جاپھی جانی جٹ، مانا جٹ، نعمان جلندھری، لگے گا پتہ، میاں مبشر، جانی چوٹھ والا جٹ، بابے جانے دا جانی، فانا شور کوٹیاں، شور کوٹیاں۔ اچھا میری گل سنو، کوڈی رکھیو اک منٹ۔ او بھائی، اینے بندے کاہنوں کھلو گئے؟ پچھاں کیہڑے پاگل نیں؟ بہہ جاؤ بھائی، شرٹاں والیا، ایہہ کیہڑا طریقہ یار؟ عجیب گل۔ ایڈا سوہنا گراؤنڈ لایا اوہناں نے، تسیں فیر لمبرداری شروع کر لئی اپنی آ کے۔ بھائی، باقی بندے بہہ جاؤ، بھائی شرٹاں والے بہہ جاؤ، اللہ دا واسطہ، کبڈی the ground آ، کیہڑا سائیکل گراؤنڈ آ؟ چل بھائی، کبڈی پاؤن واسطے 465 والا ملک، ناں ہے فیصل ملک، پنڈے وچ کوڈی، پیراں وچ پھرتی، رانا بابر، رانا بابر 85 والا ملک فیصل، پڑ پے گیا سانھاں دا، پر کبڈی دے میدان اندر پتہ لگنا ہے جاناں دا۔ کبڈی پائے گا 49 جیم بے منڈے پنڈ والا منڈا، گرو منڈے دا عامر شکیل بندیشہ، ٹر پیا انٹرنیشنل کبڈی کھڈاری، پاکستان ایئر فورس دا جے ایف تھنڈر، سفیان گل ناں بھراواں ورگا یارانہ، پٹ کھڑکایا۔ ٹر پیا بندیشا جٹ، 49 جی منڈا پنڈ، سرگودھے روڈ دی دھرتی، میاں مبشر تے اٹیک، مانا جٹ 208 والا، گرو خاور بٹ، لگنا پتہ نبیل بندیشے نے لاہ کے پراں کیتا۔ آہ ویکھ، نا نا نا، کیا کرتے ہو، نمبر بندیشے دا، کبڈی مہر عتیق دی۔ آہ پوائنٹ کہندے نصیر چٹھے دی ٹیم دے حصے۔ ادھروں کبڈی پائے گا عتیق مہر، پنڈ 325 دلم اے۔ اور جناب منشا راجپوت صاحب اور رانا حنیف صاحب ادھروں کبڈی ویکھ کے، او صدقے اویس کنگ، میاں مقدس توصیف گجر اور نال نال کہندے رانا بابا، او لگئی کنگ، کنگ، کنگ۔ پنڈ 56 جیم بے چھوٹا گھیالا۔ بھا جی، نہ وی دین بھا جی سانوں کوئی نئیں، اسیں کوڈی کرنی۔ ایہہ پوائنٹ اپنی ٹیم دے کھاتے توں جوڑیا، تاڑی مارو اویس کنگ واسطے۔ چاچا اکرم ممبر صاحب، میرا بھائی شہزاد دبئی توں کہہ رہیا کہ منڈیاں نوں انعام دئیے۔ کوڈی ہو رہی اے اپنے پنڈ کہندے۔ منشا راجپوت بھرا، کبڈی دا لطف لیو، سواد آئے تے فیر انعام بندے گبھروآں دے۔ ایہہ 273 کبڈی کھیڈن، بڑا پینڈا کر کے آئے جو۔ چل پئی نوجوانا، ایس ٹائم راجپوتاں دا پتر رانا زین نکلیا، فیر اک واری مانا جٹ، رانا زین، ہائے صدقے، صدقے، کھیڈدا کبڈی اتوں حد کری جاندا اے، اپنے وجود نالوں ودھ کری جاندا اے۔ کبڈی پاؤن واسطے راوی دا پارلا کنڈھا، گنجی بار والا منڈا، نا اک واری فیر شہزاد بھٹی، مشکاں جیہا رنگ، کہ میں دلہ بھٹی بار دا، میری مغل نہ بھلسن یاد۔ اودھرلے بنے میاں مقدس نوں ٹچ، نمبر لے کے پچھے ہٹیا۔ اک واری فیر منڈا شہزاد بھٹی، شہزاد بھٹی۔ ابھی پارٹی شروع ہو رہی ہے۔ ایدھروں کبڈی کون پائے گا؟ کبڈی پاؤن واسطے اک واری فیر چل پئی، منڈا ٹر پیا فانا جٹ شور کوٹیاں۔ چل پئی فانیا، پا کبڈی۔ لو جی کبڈی فانا جٹ، ایہہ شورکوٹ دی دھرتی، رانے ماجد دا شاگرد، پنجاب سینٹر نال واسطہ جانی جٹ۔ آ لگا جی پاسے دا سوہنا۔ ہائے، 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 نمبر فانے شورکوٹ دا۔ چودھری حسنین گجر صاحب، چک نمبر 713 کمالیہ، جناب غلام عباس چدھڑ کمالیہ توں اچیچا طور تے 2000 روپے دا انعام آیا، بہت شکریہ۔ ایدھر پے گئی کبڈی رانے وقاص دی، رانا وقاص، 31 سینٹی، پاکستان آرمی، اگے استاد نذیر چٹھا، او لگا یوسف جٹ دا پتر، او لگا اویس کنگ، پر نمبر وقاص دا، نمبر وقاص دا۔ چودھری حسنین گجر صاحب کمالی والے شہزادیاں ولوں بطور کمنٹیٹر میرے واسطے 2000 روپے دا انعام، بہت شکریہ، بہت مہربانی، سو تھینکس، بہت شکریہ غلام عباس چدھڑ جی۔ کبڈی پاؤن واسطے منڈا آ گیا میدان دے وچ، اک واری فیر نبیل بندیشہ۔ آ پئی ہوئی آ ریڈ، نبیل بندیشہ، 49 جیم بے منڈا پنڈ۔ او کہندے نعمان جلندھری ہوئی اے ٹکر، تاڑی مارو۔ آ سفیان گل دا بھراواں ورگا کہندے یار۔ ایدھروں کبڈی ملکاں دا پتر، پنڈ 465 سمندری، بابا جانو، بابا جانا، او صدقے تاڑی مارو فیصل ملک لئی۔ کو جمیل جی، اسد گجر جی، چا ساری آ۔ ایدھروں فیر کہندے کبڈی رانا زین، استاد نصیر چٹھا، نوید ملک، اسد گجر، جمیل گجر دیاں محبتاں، اور رانے بابر دا شاگرد، او جانی تے مانا، او مانا۔ نمبر راجپوت دے کھاتے۔ بہت شکریہ چودھری حنیف صاحب، چودھری مقصود، جو میرے بھائی، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ چودھری مقصود صاحب، حق باہو ہوٹل۔ کبڈی پاؤندا پیا مہر عتیق، اک واری فیر عتیق مہر دی کبڈی۔ او لگا میاں مقدس گھیالے والا ارائیں، دوویں ای ارائیاں دے پت، پر جد لوہا کٹدا لوہے نوں، فیر بھانبڑ مچے چنگیالیاں دا۔ چنگیالے، چنگیالے۔ حق باہو ہوٹل توں اور حاجی حنیف صاحب ولوں 2000 روپے دا انعام، جناب دا بہت شکریہ۔ کبڈی پائے گا فانا جٹ شورکوٹ۔ اور رانا بھولا جی، حق باہو ہوٹل والے، محبتاں دا شکریہ۔ ایہہ جیہڑا کلب آ کہندے رانا بابر کبڈی کلب، 2025 اور 26 دی ونر ٹیم آ۔ تاڑی مارو کوچ جمیل، اسد گجر، استاد نصیر چٹھا اور رانا بھولا جی، غور کرنی، منشا راجپوت جی، چودھری حنیف جی۔ او لگا جی جٹ، جانی، بابے جانے دا جانی۔ ایہہ اوہ منڈا جیہنے پرسوں پاڈے نوں، رانے چاند نوں، او کہندے جٹ شورکوٹ والا۔ ایہنے 199 وی دھوڑاں پٹیاں فیر 202 دے وچ مہران گل کبڈی کلب تے بہت کمال پرفارم کیتا۔ کبڈی پاؤن واسطے شہزاد بھٹی، اک واری فیر بھٹی دی ریڈ، اک واری فیر میاں مقدس نوں گھوریا، اک واری فیر گیا اویس کنگ تے استاد رانے بابر تے۔ 2 نمبر توں منڈا، 2 نمبر توں توصیف گجر چمبڑیا، پر بھٹی، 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 ہائے او جاندا ای شوکدا، گڑ کھاندا، گنے چوپدا، صاحب جٹ ماردا پیا تھاپڑے۔ نمبر شہزاد بھٹی دا۔ کبڈی پاؤن واسطے نبیل بندیشہ۔ جٹ ٹر پیا اک واری فیر، حوصلہ بلند، سینہ چوڑا جٹ دا، ایویں تے نئیں پنڈ پنڈ رولا جٹ دا۔ مانا جٹ نبی، کیا کرتے ہو یار، اتنا میرے پیچھے نہ پڑو۔ اک واری سر تاڑی تے مارو اگر مزہ آ رہیا تے کوڈی ہو رہی آ۔ اور ویل ڈسپلن تے سلام پیش کراں گے ساری میلہ کمیٹی نوں۔ کبڈی پاؤندا پیا منڈا ایس ٹائم اک واری فیر رانا وقاص، 5465۔ آ فیر پئی ہوئی اے ریڈ رانے وقاص دی۔ کھیڈ میدان دے سامنے اویس کنگ۔ آ کیہڑا جاپھی لگا اے؟ میاں مقدس، پنڈ 56، جیم بے چھوٹا کیالہ، امین پور روڈ، فیصل آباد۔ او چکدا پیا، چکدا پیا، پر نئیں ہندے کر۔ او میرے بھائی، فیر کاہنوں کبڈی the ground رہن دیو، ایڈا ودھیا میچ ہون ڈیا، کاہنوں بیڑے غرق کرن لگ پئے آپاں ای؟ او بھائی زین، کھلوئیں ایتھے ای۔ یا کوڈی پے لین دے ذرا۔ ایدھروں فیر مانا جٹ، آؤ صدقے احسان نذیر چٹھے دا چیلا اسد گجر۔ استاد جی روکیو ذرا میچ آ، پچھاں اینے بندے کاہنوں کپڑیاں والے کھلو کے آ گئے یار؟ ایہہ کی طریقہ ہویا یار؟ ایہہ بدتمیزی اے یار، گراؤنڈ دا کوئی ڈسپلن وی کوئی شے وا۔ اوہناں نے ایڈی محنت کیتی آ، تسیں آ چٹ کپڑیے وڑ گئے، اینے بڑے آ کے وچ۔ عجیب گل آ یار۔ جی۔ ایدھروں فیر اک اچھا، ہور پلیئر پانی جیہڑا ڈسپلن رکھیا وا، قانون رکھیا، اوہدے مطابق پین۔ پلیئر پانی استعمال نہ کرن، ادروائز ریفری فاؤل دین گے۔ واٹر بریک تے جا کے پانی ملنا۔ بہت شکریہ، بہت مہربانی استاد جمیل صاحب، تہاڈی محبت دا بہت شکریہ۔ زندہ باد۔ اسد گجر ویر دے پیار دا بہت شکریہ۔ نوید ملک میرا بھائی، ایہدے پیار دا بہت شکریہ۔ اور دبئی توں متر نال چاچے اکرم ممبر دا پتر محمد شہزاد ویرا، شہزاد گجر۔ آ پے گئی کبڈی پھانے دی۔ نکلیا میاں مبشر 68 والا باہر۔ پھانا میاں مبشر، گتھم گتھی ہون والی گل ہوئی آ۔ قینچی جیہی مارن دی کوشش کیتی، پر نمبر پھانا جٹ شور کوٹیاں۔ اگلی کبڈی پاؤن واسطے عتیق مہر۔ ایس توں بعد ہوئے گی واٹر بریک۔ آخری کبڈی پہلے کوارٹر دی۔ ماردا پٹاں تے تھاپیاں، پٹاں دے نال پٹ نیں کھہندے۔ ڈولیاں نوں جد ہتھ نئیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو؟ لوکی انگلاں کر کر پچھدے نیں۔ لوکی انگلاں کر کر پچھدے نیں۔ واٹر بریک the اشارہ ہو رہیا ویر کامران ولوں۔ پہلی واٹر بریک، پانی دتا جائے کھڈاریاں نوں۔ اور بہت بہت شکریہ ادا کراں گے بابا جی بہاول شیر قلندر دا، ایہہ میلہ ترتیب دین تے، کبڈی میچ ترتیب دین تے۔ بابا ننھا سائیں جی، فرحان گجر ویر، اسد گجر ویر، استاد جمیل گجر، حاجی محمد حنیف صاحب، چوہدری اکرم ممبر صاحب، رانا مقصود احمد صاحب، حق باہو ہوٹل گوجرہ، اور اسد گجر ویر 99 والا، مسعود ارشد نمبردار صاحب، استاد رانا بابر اور استاد نذیر احمد چٹھہ، کوچ پاکستان آرمی۔ بہت بہت شکریہ۔ پوائنٹ ایس ٹائم 11.5، نمبر 285 رانا بابر کبڈی کلب نذیر چٹھہ اور 9 نمبر نیں بابا رمضان گجر دے۔ تقریباً ڈھائیاں نمبراں دا فرق۔ لو جی، اج کہندے گرو منیا جا رہیا ملک صفدر شاہ نوں، تاڑی مارو۔ انٹرنیشنل کبڈی بلارا آ ستکار کیتا جائے گا ملک جی۔ ایہہ کیمرہ بھائی طاہر ایدھر کر، بھائی طاہر ایدھر کرو کیمرہ۔ ایہہ اج چاچا چھا گیا بھائی۔ لو جی تاڑی مارو، انٹرنیشنل کبڈی بلارا ملک صفدر شاہ، اک شاگرد دے وچ ہور اضافہ کہ سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم اے شیراں دی، سانوں کہندے نیں لوک پنجابی۔ کہندے اس منڈے نے گرو منیا بھائی صفدر نوں، اک واری تاڑی مار دیو۔ ویل ڈن، زندہ باد۔ لو جی، پورے پنڈ 373 پیڑے آل دا اسیں شکریہ ادا کراں گے استاد جمیل ولوں، استاد نذیر چٹھے ولوں، فرحان گجر ولوں۔ فرحان جی، مالک تینوں سلامت رکھے پروردگار، اللہ سوہنا تینوں بہت ساری عزتاں نال نوازے۔ ایدھروں فیر کبڈر 49، چیمبے منڈا پنڈ۔ آ صدقے سفیان گل۔ آ بھرا کہندے دھن دھن کرا رہیا، ایدھر آ۔ جناب منشا راجپوت صاحب لئی اک واری آؤں گا، نبیل فیر ای پیسے لبھنے پتر۔ لو جی، تاڑی مارو میرے مہمان۔ لو جی، رانے بابر دے جنے جپھے، اونی واری 1000 روپیہ فرحان گجر ولوں، اونی واری 1000 روپیہ چاچے اکرم ممبر ولوں، اونی واری 1000 روپیہ حاجی حنیف صاحب ولوں، 3000 روپیے دا جپھا ہوئے گا رانے بابر دا۔ کبڈی پے گئی آ، شہزاد بھٹی نکلیا، میاں مقدس اک واری فیر وڈا تھم آیا باہر، اگے کھلون دی کوشش، بھٹی دے پیراں چ کرنٹ پورے، پر نمبر بھٹی دا، نمبر بھٹی دا، نمبر بھٹی دا، نمبر بھٹی دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے منڈا رانا زین اک واری فیر۔ چل پئی راجپوتا، پا دے کبڈی۔ آ پئی ہوئی آ ریڈ 85 والے گبھرو دی، اوہ لگا ای نعمان جلندھری۔ پر پوائنٹ کہندے راجپوتاں دے چھنجے پہنچدا، استاد نصیر چٹھے دی ٹیم دا۔ آ گیا سپلائی سینٹر یونٹ 31 37۔ ایس سمیں گبھرو سامنے آؤ لگا ای رانا، 5000 دا جپھا۔ بلے او بلے، بلے، 1000، 2000۔ ایتھے لگنا پتا، کنڈا پھسا گیا، پھسا گیا۔ ایدھر آ بئی رانا بابر، تیرے تاڑی تے مارو۔ ایدھر آ شہزادیا، تیرے واسطے سٹیج دے اُپر انعامات دی بارش تے میرے بھائی فرحان گجر ولوں تیرے واسطے 1000 روپیہ صدقے۔ زندہ باد جی، درویش پلیر، اللہ جاندا تہجد گزار بندہ اے۔ اودھر وی شہزادیا تیرے واسطے انعامات نیں حاجی محمد حنیف صاحب دے، اودھروں وی انعام، اودھر چوہدری، اودھر آ میرے رانا، اودھر آ، تیرے واسطے انعام نیں میرے شہزادیا، کی کردا پیا؟ ایتھوں فیر کبڈی فانا جٹ، آ جاندی جٹ کری دے تے میاں مبشر، آ نا آؤ لگا ای مانا جٹ پنڈ 208، پر شور کوٹلا جٹ ہوا دے گھوڑے سوار۔ لو جی، تاڑی مارو میرے مہماناں واسطے جنہاں ولوں حوصلہ افزائی رانے بابر دی۔ حاجی محمد حنیف صاحب ولوں انعام گیا، حق باہو ہوٹل توں چوہدری مقصود صاحب ولوں انعام، رانا منشا راجپوت صاحب ولوں اچیچا طور تے انعام سنمان جاندے پئے نیں۔ کبڈی پاؤندا پیا منڈا اک واری فیر میدان دے وچ فیصل ملک، نکی عمر، وڈیاں ملاں، او نکلیا کنگ، کنگ، کنگ۔ ڈبل ٹچ دی گل ہوئی آ، ایس ٹائم عبدالواحد رندھاوے دا اشارہ، ڈبل ٹچ، نمبر ریڈر دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے منڈا کینیڈا سیزن واسطے بالکل تیار بر تیار، پاکستان ایئر فورس دی نمائندگی کیتی۔ نیشنل کبڈی چیمپئن شپ 2025، نیشنل کبڈی چیمپئن شپ انٹر ڈپارٹمنٹ فیصل آباد 2026 اور بہت عمدہ پرفارمنس رہی نوجوان دی۔ مانے جٹ دی کوشش، پر نہ کیا کر رہے ہو؟ ایس ٹائم شانے گجر دی ٹرائی، پر نمبر اک واری فیر ایئر فورس والے شہزادے دے کھاتے۔ ایس ٹائم نذیر چٹھے ویر دی جوڑی ہوئی ٹیم، استاد جمیل دی محنت۔ کبڈی پاؤندا پیا عتیق مہر، گندواں جیہا جثہ، اک اک پٹ ایہدا سوا سوا من دا۔ منڈا ریڈ تے، جھاکا کرایا میاں مقدس نے، اویس کنگ نے کوشش کیتی، لیکن نمبر عتیق مہر اپنی ٹیم واسطے جوڑ گیا۔ اگلی ریڈ کرن واسطے منڈا رانا زین۔ اور رانے زین دی پئی ہوئی کبڈی۔ اسد گجر جی، استاد نذیر جی، غور کرنی نوید ملک جی، ایس سمیں فرحان گجر جی، ایہہ گبھرو، ایہہ پنڈ 85، ایہہ رانے بابر کول کیتیاں محنتاں۔ او شیلو، او جانی، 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 پر پوائنٹ راجپوت دا، پوائنٹ اسد گجر، استاد نذیر چٹھے دی ٹیم دے حصے۔ اور کبڈی دے عشق دے راہی لائیو ساڈے نال نال جناب استاد نذیر چٹھا، ٹیم کوچ پاکستان آرمی، محبتاں دا شکریہ۔ جی کبڈی پے چکی آ، کبڈی پے چکی آ منڈے دی۔ صدقے شہزاد بھٹی، کھیڈ ہے کبڈی، یارا زور تے جوانی دی۔ چڑھی ہوئی گڈی ایہدی پوری اسمانی جی۔ سانھاں والا بھیڑ ہوندا، کلی کلی ریڈ تے بن گئے سٹار منڈے۔ ایہنوں کھیڈ کھیڈ کے راجپوت آ گیا میدان دے وچ، رانا شہروز۔ اک واری فیر راجپوت دی ریڈ، اک واری فیر جانی جٹ، پر منڈا ٹیکنیکل طریقے دے نال ہی گراؤنڈ چوں باہر ہو گیا اور نمبر جانی جٹ دے کھاتے جا چکیا۔ 14، 17.5 دا مقابلہ۔ اگلی ریڈ رانے وقاص دی، پنڈ 465، استاد بابا رمضان گجر کوچنگ کر رہیا ایس ٹائم صاحب جٹ 68 والا۔ میاں مقدس نے گٹ پھڑن دی کوشش کیتی آ۔ وقاص راجپوت بالکل لاگے نہیں آؤن دین ڈیا۔ جوانیاں دوہاں بنے پوریاں۔ ایدھر میاں مقدس، کیالا پنڈ، کیالا پنڈ، کیالا پنڈ۔ استاد امجد علی چھینا، چھینا جٹ کیالے والا۔ او چک لیا، چک لیا کہ بھجنا جان چھڈا کے بہت اوکھا، نال ڈاڈھیاں دے جدوں میل پے جے۔ ایدھر آ میاں مقدس، تیرا تے انعام بندا۔ اج انٹرنیشنل کبڈی کھڈاری کھیڈن آیا، منشا راجپوت جی، حاجی حنیف جی اور ساڈے مہمان خصوصی چوہدری مقصود صاحب، حق باہو ہوٹل، تیرے واسطے انعام جان گے۔ اور میرے ویر علاقے دی، پنڈ دی پگ چاچا محمد اکرم ممبر انعام کردے پئے نیں۔ اودھر میرا بھائی محمد شہزاد گجر دبئیوں لائیو آ۔ ایدھروں جانی، جانی تے زین، جانی تے جانی، سیو نی میرے دل دا جانی۔ او تاڑی مارو رانے زین واسطے۔ آ پوائنٹ the کیتا وادھا۔ چل پئی شہزادیا، اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر فیصل ملک۔ جپھے لگن گے تے انعام بھرن گے، انعام بھرن گے، انعام بھرن گے۔ ایہہ ویکھنا پینا۔ رانا بابر آ منڈا اک واری فیر، گجراں دا پت چاچا اکرم ممبر، توصیف گجر، ملک فیصل، ملک فیصل، آپ لیٹ ہو گئے تھے، وہ پھاٹک کراس کر گیا تھا 73 والا۔ صدقے، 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 زندہ باد۔ اگر کوئی کھڈاری پسند آئے تے باقی بندے وی انعام کر سکدے او۔ کبڈی بہت تگڑی ہو رہی آ۔ کبڈی پائے گا فانا شور کوٹیہ، ضلع ٹوبہ ٹیک سنگھ، پاکستان آرمی۔ اور رانے ماجد کو کیتیاں محنتاں سامنے، کہندے شیلو شانا جانی، آ لگائی کہندے مانا جٹ، کہ توں کی جانے اڑیے جٹ کی ہوندا، ہار زیر دا وٹ کی ہوندا۔ پوائنٹ ایس سمیں فانے جٹ دا۔ چل وی آ گیا عتیق مہر۔ گچ چوڑی چھاتی، نگر پنیاں، سوہنے پٹ، لش لش کردا پنڈا۔ جناب منشا راجپوت جی چس آ رہی آ۔ جناب چودھری مقصود صاحب حق باہو ہوٹل والے لیندے پئے چس۔ جناب چودھری او لگا میاں، میاں، آ گردیاں والا میاں، پنڈ 56 جیم دے چھوٹا کیارا، بلے، بلے۔ لیکن عتیق مہر کہندا، ریت دی بوری نوں ہتھ کتھوں پائیں گا؟ نمبر عتیق مہر دا، نمبر عتیق مہر دا۔ جانی جٹ دے جپھیاں تے انعام بھرن گے، مانے جٹ دے جپھیاں تے انعام بھرن گے، شانے گجر دے جپھیاں تے انعام، فیصل ملک دیاں کبڈیاں گے۔ صدقے، زندہ باد۔ پوائنٹ پوزیشن آ کبڈی پے گئی نبیل بندیشے دی۔ تے وی نبیل بندیشہ، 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 چڑھدی کلا گبھرو۔ کبڈی پاؤن واسطے شہزاد بھٹی۔ تے ماڑیاں گھراں دے وچ جمیاں دے رنگ تے ارادے بڑے پکے ہوندے آ۔ ماڑیاں گھراں دے وچ جمیاں دے رنگ، حاجی حنیف صاحب، رنگ تے ارادے بڑے پکے ہوندے آ۔ کبڈی والا بغل چ باہا، دھون تے بانہہ، لک بھریا، دھر لیا ملکرا، تاڑی، تاڑی۔ ساڈے مہمان خصوصیاں ولوں انعام جاندے پئے نیں اور ساڈے پروموٹر تشریف فرما نیں، رانا بابر کبڈی کلب دے غلام عباس چدھڑ صاحب کمالیہ، حسنین گجر صاحب کمالیہ۔ او لگا اکو جیہیاں جوانیاں، اکو جیہیاں عمراں، پر آئی جوانی شل مستانی، نہیں لکایا لکدی۔ ایدھر آ فیصل پترا، ایدھر آ، تاڑی مارو۔ لو جی، ہاف ہو گیا فیصل۔ کہندے فیصل نوں ضرور آواز۔ نمبر 468 اور 21.5 نمبر 285 رانا بابر، استاد جمیل گجر، نذیر چٹھہ۔ ٹیماں ذرا لائن اپ کر دیا جے، بہت شکریہ۔ بھائی جی، جنہاں نے ساڈے نال خصوصی تعاون کیتا، چودھری حنیف صاحب، چودھری اکرم ممبر صاحب، چودھری مسعود ارشد نمبردار صاحب، چودھری قربان گجر صاحب، چودھری تنویر گجر صاحب بحرین والے، فوجی عمران گجر صاحب، SSG commando, Usama کسانہ صاحب، فوجی نبیل صاحب، رانا عمیر بینک والے، رانا آسمان جیٹلی، رانا مقصود حق باہو ہوٹل والے، منشا راجپوت اور راجپوت، چودھری نعمان کسانہ صاحب، مختار ویرا آٹو والے، استاد جمیل گجر صاحب 299 والے، چودھری اسد گجر 299 والے، چودھری بگا گجر 299، چودھری شہباز گجر 299، استاد بابر گجر، استاد رانا بابر صاحب 285 والے، استاد مصطفیٰ جٹ صاحب 285 والے، بگ پروموٹر رانا بابر کبڈی کلب۔ اسد گجر صاحب 299 والے، رانا بھولا صاحب 285 والے۔ بائی جی، اسیں دل دیاں اتھاہ گہرائیاں توں اوہناں دا شکر گزار آں جنہاں نے ساڈے نال سپورٹ کیتی۔ میرے نال، استاد جمیل گجر صاحب 299 والے نال، اسیں اوہناں دا دلوں thank you کردے آں جنہاں نے ساڈے نال تعاون کیتا۔ جنہاں نے بائی لتاں کھچیاں، اسیں اوہناں دے وی شکر گزار آں استاد جی۔ زندہ باد۔ ہاں جی۔ واہ بھئی واہ۔ کیونکہ انشاءاللہ اگلے سال چودھری اکرم ممبر صاحب، حاجی حنیف صاحب، اوہناں ولوں اعلان آ، رانے عاصم ولوں اعلان آ، اگلے سال دوڑ ہوؤگی جی۔ بولداں دی دوڑ، کیلے دی دوڑ ہوؤگی انشاءاللہ، انشاءاللہ۔ میچ وی انشاءاللہ فلڈ لائٹ تگڑا ہوؤگا انشاءاللہ۔ زندہ باد۔ فٹ بال دا میچ وی انشاءاللہ ہوؤگا تے کرکٹ دا وی۔ زوردار تاڑیاں مار دیو اک واری۔ کبڈی دا وی میچ شروع کرا دیو، کبڈی۔ لو جی، پورا کھیڈ میلہ پھبے گا فیر اگلے ورھے تے۔ اگلے ورھے تے پنجابیو بلے بلے کراؤن گے، حاجی حنیف صاحب کہندے نیں۔ آہ ویکھنا پینا عتیق مہر، کبڈی، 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 کبڈی۔ اور بہت منظم ٹور میچ ہو رہیا، بہت کوآپریٹ کیتا سارے پنڈ نے، ڈسپلن نال کبڈی ویہندے پئے نیں۔ ساری انتظامیہ کمیٹی نے وی بالکل گراؤنڈ چوں باہر رہ کے کبڈی ویکھی آ۔ ایہو ہی چاہندے آں آپاں، ایداں ہی کبڈی پروموٹ ہوندی آ۔ زندہ باد۔ اک واری فیر سب دا بہت بہت thank you, بہت بہت شکریہ۔ اک واری تاڑیاں مار دیو اگر میلہ چنگا لگ رہیا، اعلان چنگے لگے نیں۔ کبڈی فانا شور کوٹیاں، جٹاں دا پت میدان دے وچ، اودھرلے بنے وی مانا جٹ، اودھر وی جانی جٹ، جانی، جانی۔ پر نمبر فانے شور کوٹیے دا۔ استاد جمیل گجر زندہ باد، تیری محبت نوں سلام پیش کردے آں کہ جیہڑا توں پیار کیتا کبڈی دے نال، اس میلے نال پیار کیتا، زندہ باد۔ رانا بابر جی، بہت شکریہ۔ استاد نذیر چٹھا بھرا، ایدھروں کبڈی پے گئی اک واری فیر، اودھر اسد گجر 99 والا ویر، کبڈی پے گئی آ۔ فیصل، فیصل، فیصل ملک، فیصل آئے جی، او فیصل صدقے، صدقے، صدقے۔ اج تے کہندا پنڈے تے مکھی نہ بہن دؤں، اج تے پنڈے تے مکھی نہ بہن دؤں گا۔ لو جی۔ رانا عاصم بھرا دے ولوں وی اعلان آیا کہ اگلے وارے بولد وی بھجن گے، فٹ بال وی ہوئے گا تے کبڈی وی ہوئے گی۔ اور غلام عباس چدھر جی کمالی والے اور جمیل گجر دیاں محبتاں کہ جس پنڈ دے وچ چاہیا اوتھے ہی کپ کراتا۔ اک واری تاڑی مارو یار جمیل گجر واسطے، گوئرے دی ٹوبے دی ایہہ سب توں کہندے ودھیا ٹیم آ۔ آہ پوائنٹ سفیان گل دے بھرا دا، استاد نذیر چٹھے دی اکیڈمی دے کھاتے۔ جناب چوہدری آصف گجر، جناب چوہدری سفیان جٹ، ویل ڈن، زندہ باد، محبتاں دا شکریہ۔ آ صدقے جمیل گجر واسطے محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ میرے مہماناں ولوں مایا پڑی اور پوائنٹ ریڈر دا رانے حاجی وقاص حنیف صاحب، بہت شکریہ کہ استاد جمیل گجر نال محبت کردے آ۔ ایدھر آ رانا، تیرے واسطے انعام جائے گا، ایدھر آ حاجی حنیف صاحب نال۔ ایدھر حاجی حنیف صاحب دے کولوں رانے وقاص واسطے انعام جا رہیا۔ اور 23.5 اور 22 دا مقابلہ، اک نمبر دا فرق آ، تاڑیاں تے مار دیو۔ اک نمبر دا وتھ، وتھ راجپوت، جانی جٹ۔ حاجی حنیف صاحب دے کول رانے وقاص واسطے انعام جاندا پیا۔ صدقے، زندہ باد۔ نمبر لے کے آیا راجپوت پچھاں، نمبر لے کے ہٹیا پچھاں راجپوت۔ کبڈی پائے گا شہزاد بھٹی۔ اک واری فیر پوائنٹ پوزیشن 22 تے 24.5، 22-24 دا مقابلہ۔ کبڈی پاؤندا پیا بھٹیاں دا پت بھٹی راجپوت، رانا بابر، جیہنے تن گھوڑیاں ست 125 جتے، جتے لک دواوے باہواں، اوکھیاں کرتیاں راہواں۔ رانا بابر، استاد نذیر چٹھا، استاد جمیل گجر۔ ایدھر آ پترا، فرحان گجر دے کول تیرے واسطے انعام۔ ایدھر آ رانا بابر شہزادیا، ایدھر آ بابر سنگھ، تیرے واسطے انعام۔ چوہدری مقصود صاحب، حق باہو ہوٹل، رانا منشا، حاجی محمد حنیف صاحب، چوہدری اکرم ممبر صاحب، انعام، انعام، انعام شہزادے واسطے۔ ایدھر میرے بھرا چوہدری غلام عباس چدھر آف کمالیہ، بائی the محبت دا بہت شکریہ۔ انعام جاندے پئے نیں چوہدری منصور گجر، صدقے۔ کوڈی، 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 رانا وقاص، رانا وقاص۔ آ ویکھ لا، فانا شور کوٹیاں، فانا مانا جٹ، فانا 208 کھدر والے والا جٹ، خبر بٹ the جٹ، جٹ، جٹ۔ دوویں ہی پتر جٹاں دے، پر نمبر فانے دا، فانے the number رانے بابر۔ اک واری فیر، اک واری فیر نمبر لے کے پچھاں ہٹیا رانا بابر کبڈی کلب واسطے فانا جٹ۔ اور محبتاں دا شکریہ رانا مدثر صاحب، لائیو ساڈے نال نال کبڈی دے عشق دے راہی۔ ایدھروں کہ ایدھر آ فانیا پترا، تیرے واسطے جائے گا حاجی حنیف صاحب ولوں، منشے راجپوت ولوں، اکرم ممبر ولوں تیرے واسطے جان گے انعام۔ غلام عباس چدھر، کمالیہ 713، ویل ڈن، زندہ باد غلام عباس چدھر جی، محبتاں دا شکریہ۔ آ گیا پردیسیاں دا پت آ شانا گجر۔ دیکھدے آں شانا گجر تے سفیان گل دا بھرا۔ آؤ منڈا پنڈ اور دانشمند پچھان کریندے، عاماں سار نہ کائی۔ سستی مٹھیائی۔ زندہ باد۔ ایہہ کھڈاریاں نوں انعام کنعام کرنا وی ایہہ سپیشل لوکاں دا کم آ، دلیر لوکاں دا کم۔ بندہ بیٹھا ہوندا، اوہنوں مناؤنا بہت اوکھی گل اے۔ جی، رانا مدثر صاحب لائیو ساڈے نال نال۔ آپ دا شکریہ۔ پنڈ 158 کھکھاں۔ جی، ایدھر راجپوت دی کبڈی پے گئی آ۔ جانی جٹ، آپاں سارے دوستاں دا شکریہ ادا کیتا جنہاں نے نال تعاون کیتا، جنہاں نے محنت کیتی، جیہڑے لوک اس پنڈ دے واسی نیں۔ اگر کوئی ناں چ کوتاہی ہو گئی ہووے، ناں نہ لیا گیا ہوئے، آپاں معذرت چاہندے آں سارے علاقے نوں۔ ایدھروں کبڈی پے گئی آ، کبڈی رانا ملک فیصل، اک واری فیر ملکاں دا پت، پنڈ 465۔ ایدھرلے بنے میاں مقدس دا دھکا، نمبر جاپھی دا، نمبر جاپھی دا۔ رانا بابر کبڈی کلب، جنوں تن واری علاقے چوں گھوڑیاں جتیاں، انعام چ ملے 7125 موٹر سائیکل۔ کبڈی پاؤن واسطے اک واری فیر فانا شور کوٹیا، چودھری غلام عباس چدھر دا تھاپڑا۔ اودھرلے بنے مانا جٹ، جپھا لائیں گا انعام بھرن گے۔ جانی جٹ نوں وی 28/29 نوں موٹر سائیکل 125۔ ریڈ، ریڈ، جانی، دل دا جانی ٹریا نال، پر فانا کہندا، "No, no, no, please don't touch me یار، نہ قریب آیا کرو۔" مارو تاڑیاں، شیر نوں دیو تھاپی۔ فانا، فانا، اگلی کبڈی پاؤن واسطے منڈا بگا نشو پنڈا، اچا لما قد گبھرو دا، عثمان جٹ ریڈ تے، عثمان جٹ، توصیف گجر دی کوشش، عثمان جٹ دا پریس، توصیف گجر نال نال، جپھا لائیں گا، چاچے اکرم ممبر ولوں انعام جان گے۔ عثمان جٹ، گجر، گجر، نمبر عثمان جٹ دا۔ اور رانا سرمد جی ویل ڈن، زندہ باد بھائی فرحان۔ اور رانا سرمد صاحب ویل ڈن، زندہ باد۔ تو کہندے مانا جٹ، اج شان گجر جی غور کرنی، لئیاں بغلاں پلے راجپوت دے جٹ۔ توا باہلا تتا ہووے تے روٹی۔ آ پے گئی جو کبڈی، آ پے گئی کبڈی، آ پے گئی کبڈی۔ او منڈا ٹریا کنگ، کنگ گئی فیر باہر نکلیا۔ ایدھرلے بنے بھٹی، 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 بھٹی ہے، نمبر بھٹی دا۔ اور رانا ظاہر صاحب ساڈے نال سعودیہ توں لائیو نال نال، محبتاں شکریہ۔ اور رانا ظاہر جی ویل ڈن، زندہ باد۔ کبڈی دے عشق دے راہیں لائیو آ گیا نبیل بندیشہ پنڈ۔ اور رفیق کوڈو جی ویل ڈن، زندہ باد۔ کبڈی دیکھ کے آؤن لگا ای شیلو، شیلو، شیلو تے نبیل، شیلو تے نبیل، اس پوائنٹ لئی تاڑی ضرور ماراں گے۔ استاد جٹھا جی، بھائی فرحان جی، اسد گجر جی، بلے آیا ایئر فورس والا ببر شیر پر شیلو، شیلو۔ آ صدقے نبیل ایدھر آ، حاجی حنیف صاحب کو آ، منشا راجپوت۔ نبیل پتر آئے گا تو انعام ملے گا تینوں۔ ویل ڈن، زندہ باد۔ اودھروں سٹیج توں لینے انعام۔ ایہہ انشاءاللہ حاجی حنیف جی، ایہہ منڈا 2026 دے وچ کینیڈا جا رہیا، اودھروں بھائی لینے۔ ویل ڈن تے فرحان بھائی جاؤ۔ لو جی، ایہہ سیزن کھیڈن واسطے کینیڈا جا رہیا۔ اللہ پاک ایہنوں سلامت رکھے، ماڑی نظر توں بچاوے، تتی ہوا توں بچاوے۔ نبیل بندیشہ انٹرنیشنل ٹیگ لواؤن واسطے کینیڈا دی میداناں دی رونق بنے گا گبھرو۔ پاکستان ایئر فورس دی نمائندگی کردا۔ کبڈی پاؤن واسطے راجپوتاں دا پتر رانا، اک واری فیر رانے شہروز دی ریڈ پے رہی آ۔ چل پئے نوجوان رانا زین، بگے رنگ دی پائی ہوئی نکر، راجپوت رانا زین۔ جانی جٹ نے گٹا پھڑیا، گٹ پھڑدا قینچی کدی ماردا اے، کری جاندا اے ساہی پریشان جاپھی۔ جانی ناں اے دلیر اس گبھرو دا، بابے جانے دا ہے طوفان جاپھی، طوفان جاپھی۔ جانی جٹ، جانی جٹ، جانی جٹ۔ پر راجپوت راؤ، ٹائم ہو گیا۔ آ جٹا ایدھر آ، ایدھر آ، میلہ، میلہ 377 دا۔ ایدھر آ شہزادیا، مارو تاڑی یار، ایڈی کبڈی، ایڈی کبڈی، بلے، بلے، بلے۔ حاجی محمد حنیف صاحب انعام۔ اور رانا تے فیصل ملک، رانا تے فیصل ملک، اس پوائنٹ لئی تاڑی ضرور ماراں گے۔ بلے، بلے، بلے ٹیم۔ آ صدقے تاڑی مارو، فلک ملک فیصل ہے۔ اک انک دا ہور کیتا وادھا، 29 اور 32.5 دا چلدا ہے لائیو مقابلہ۔ 373 پیڑیال دی سرزمین، بھائی فرحان صاحب، جنہاں دیاں محبتاں، استاد نذیر چٹھہ، جمیل گجر، رانا بابر اور جناب بابا ننا سرکار۔ ایدھروں شیلو، شیلو تے شروڑ، شیلو تے شروڑ، شیلو، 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 شیلو۔ ہائے، کہندا اپنے ناں دی لج تے رکھاں گا شیلو، لیکن کم نہیں بنیا۔ اور نمبر ایہہ ریڈر دے کھاتے جا چکیا، نمبر کبڈر دے کھاتے جا چکیا، نمبر راجپوت دے کھاتے جا چکیا۔ اگلی کبڈی پاؤن واسطے شہزاد بھٹی ساہیوال۔ اور جناب غلام عباس چدھر جی، کبڈی دا چس لیو۔ شہزاد بھٹی دی پئی گئی کبڈی، سامنے اویس کنگ اور نال کہندے رانا منیب اور نال کہندے او لگئی کنگ، کنگ، کنگ۔ آ تاڑی مار دیو، آیا 373 پیڑیال دا کبڈی کپ۔ اور جناب چودھری حنیف صاحب، منشا راجپوت صاحب اور جناب چودھری مقصود صاحب، حق ہوٹل والے، اکرم ممبر صاحب لیندے پئے چس۔ جناب چودھری غلام عباس چدھر، ویل ڈن، زندہ باد۔ اور رانا زہر صاحب لائیو، نال نال مدثر۔ او لگئی شانہ گجر، پر پوائنٹ فن جٹ نے اپنی ٹیم استاد نذیر چٹھے دی اکیڈمی دے کھاتے جوڑیا۔ 34.5 اور 30، اک واری تاڑی مارو، کبڈر دا ناں عثمان جٹ۔ شکرے دی اکھ ہووے شیراں دی ٹور نی، سانبھیا نہیں جاندا ساتھوں ہک وچ زور نی۔ آ ویکھ لشکارا ذرا ڈولیاں تے پٹاں دا، کھیڈنا کبڈی پجدا لگا توصیف گجر۔ آ تاڑی مارو عثمان جٹ واسطے، بابے جانے دا چیلا، 31 اور 34.5۔ کجھ وی ہو سکدا اے، 3 نمبر دا فرق اے، کتے وی جپھا لگ سکدا اے۔ چل پئی رانا شہروز، پا دے کبڈی، جانی جٹ تے زین دی ریڈ۔ اودھرلے بنے فیر چڑھائی کر گیا شیلو، کوشش کیتی آ پر نو، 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 میں تو بالکل بھی آپ کے قریب نہیں جاؤں گا، جو مرضی ہو جائے۔ نمبر ریڈر دے کھاتے، نمبر رانا بابر کبڈی کلب، استاد جمیل گجر، استاد نذیر چٹھے دے کھاتے۔ ایدھروں فیر کہندے کبڈر دا ناں فیصل ملک اے۔ آ چھوڑو، تاڑی مارو یار ملک واسطے۔ ایہہ چڑھدی وریس دا ببر شیر، بابے رمضان گجر کول کیتیاں محنتاں، نفیس گجر، رانا تیتی شاد گجر ساڈے نال نال، محبتاں شکریہ استاد اور میرا بھائی فرحان گجر کہندا کہ ریفریاں دے وچ چیچا سنمان کیتا جائے گا ایس ریڈ توں بعد۔ ایدھرلے بنے انٹرنیشنل کبڈی کھڈاری، بحرین دی رونق بنن والا منڈا مانا گجر۔ گجر ریفری صاحب آ ایدھر آؤ، تہاڈے واسطے مہماناں نوں سپیشلی انعام اے۔ 1 سیکنڈ واسطے میچ روکیا جے۔ سپیشلی کیش انعام ریفریز واسطے، آفیشلز واسطے۔ ایہہ ویرا جمیل بھائی کہندے نیں اور میرا بھائی، اور لائیو کیمرے واسطے تن کیمرہ مین نیں، چار نیں۔ ایہہ عثمان اشرف جی اور میرا بھائی طاہر گجر واسطے وی سپیشل انعام جانے چاہیدے ایتھے، کیونکہ لائیو پوری دنیا نوں ٹیلی کاسٹ کر رہے نیں، ایہناں واسطے وی سپیشل انعام۔ فرحان، ایہہ تناں بندیاں دا وی لے لا۔ ایہہ میرے بچیاں واسطے۔ چدھر صاحب، تہاڈا بہت شکریہ، سو thanks, love you, زندہ باد۔ کبڈی نال محبت کردے او، اللہ جاندے جیہڑے کبڈی نال پیار کردے، سانوں سلام کردے آں، بس سدھی سدھی گل۔ مزمل فراز میرے بھائی نوں انعام، کامران نوں انعام اور رندھاوے نوں۔ اور گجر سپورٹس ولوں سپیشلی طور تے دو کٹاں وی بیسٹ دتیاں جان گیاں۔ میرا بھائی محمد فیصل گجر سپورٹس گوجرہ، اوہناں نوں سپیشلی انعام نیں۔ اور اک واری فیر شکریہ ادا کراں گے استاد جمیل گجر صاحب، فرحان گجر، استاد حاجی حنیف صاحب، رانا مقصود احمد صاحب، چوہدری اکرم ممبر صاحب، سو thanks, سارے پنڈ دا بہت شکریہ۔ رانا بھولا بھائی 85 والا راجپوت، رانا بھولا جی بہت بہت شکریہ، رانا بھولا 85 والا۔ ایدھروں کہندے کبڈر دا ناں عثمان جٹ، آ صدقے۔ اور مختار ویر آڈو والے، ویل ڈن، زندہ باد، محبتاں نوں شکریہ، ویل ڈن، زندہ باد۔ مختار ویر آڈو والے، ایدھروں فیر کہندے کمال۔ صدقے میاں، پوائنٹ the کیتا وادھا۔ اور رانا مدثر صاحب ساڈے نال نال لائیو، جنہاں ولوں ساڈے واسطے پریتا مان سیوا انعام۔ ایہہ وی حاجی صاحب دی مہربانی، اللہ جاندا۔ مدثر تری جان دے ساڈے لاگے۔ ایدھروں فیر کہندے رانا حسین۔ لو جی، ایس سمیں 32 پوائنٹ اور 37.5 پوائنٹ۔ ایہہ استان آؤ لگ گئی۔ آ بلے جانی، جانی، جانی تے زین، جانی تے زین۔ تاڑی تے بندی آ، جٹ، جٹ، جٹ۔ بلے، بلے۔ نال بگانے گھلنا، بندہ ہووے دلیر جیہا، تے کبڈی پاؤن لئی چاہیدا دل ببر شیر جیہا۔ جانی دا جپھا، جانی پوائنٹ پوزیشن ایس ٹائم پہنچ گئی آ۔ تسیں ویہندے پئے او 37 نمبر نیں ایس ٹائم۔ نمبر ہو گئے نیں 33، 33۔ جانی پارے میلدا پیا، جانی نیڑے لاؤندا پیا گل، کبڈی پاؤندا پیا منڈا شہزاد بھٹی، میاں مقدس۔ نمبر، نمبر، نمبر شہزاد بھٹی دے کھاتے، نمبر شہزاد۔ کبڈی کون پائے گا؟ کبڈی پائے گا اک واری فیر منڈا فانا۔ انعام جان گے۔ توں اج 200 اپنے وجود توں تگڑی کوڈی کھیڈ گیا فانا جٹ شورکوٹ گیا، پر مانا جٹ۔ فانیا ایدھر آ پتر، اج پہلی کبڈی توں شروع ہے۔ ایہہ آ بھائی دی پچھ لو، کیمرہ مین نوں دتے دا۔ اور میرا بھائی عاشق گجر کھکھاں والے پراہنیاں دا اچیچا طور تے 2000 روپیہ میرے واسطے انعام آ۔ کیمرہ مین نوں 1000 پکا کرو جی۔ اج 1000 روپیہ کیمرہ مین واسطے پہنچ گیا جی۔ بھائی مزمل، میچ روک لو جی، اذان ہو رہی ہے آپاں۔ بھائی جائیں نہ کھانا کھان توں بغیر، مہربانی یار تیری۔ فرحان صاحب، ملن وی آ جایا کریو کدی ہن۔ ایویں مینوں فاج پا لیا ای۔ پوائنٹ پوزیشن میں دسدا جاواں، ایس ٹائم نمبر اپڑ چکے نیں 36، 39.5 تے، تقریباً پنجاں کبڈی، 36، 39.5 تے، تقریباً پنجاں کبڈیاں دی کھیڈ بقایا رہندی آ۔ مانا گجر، انٹرنیشنل کبڈی کھڈاری، بحرین دے وچ کبڈی کھیڈن والا منڈا، پر جانیا جانی جٹ، جانی جٹ۔ ایہہ تینوں کیہنے کہیا سی بچیا؟ صدقے، نمبر، نمبر ریڈر دے کھاتے، پوائنٹ فرق۔ کجھ وی ہو سکدا، تاڑی تے مارو۔ اک جپھے دی کھیڈ آ، اک جپھے دی کھیڈ، اک جپھے تے گل رہندی پئی آ۔ 37، 39.5، کبڈی ایس ٹائم پے گئی آ بھٹیاں دے پت دی، شہزاد بھٹی، راوی دی منڈ۔ اودھرلے بنے 38، 39، اک نمبر دا فرق، اک نمبر دا فرق، تقریباً تن کبڈیاں بقایا۔ کبڈی پاؤندا پیا فانا شورکوٹیا۔ آ بندے بھایو سر، بندے بھایو، بندے بھایو، میچ بہت تگڑا ہون ڈیا۔ بھائی چدھر صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ کبڈی پے چکی اک واری فیر چودھری ارسلان، ارسلان کوڈو کوڈیاں پائے گا۔ میرے بھائی فرحان گجر ولوں 1000 روپیہ۔ ایدھر فانا شور کٹیا، جانی جٹ، جانی جٹ، 3839، 3839، 3839، 3840۔ ایدھر آ فانیا، ایدھر آ پترا، سٹیج تے میلہ کھیڈ چھڑیا ای اج۔ صدقے، صدقے، زندہ باد۔ چوہدری حسنین گجر، میرا بھائی چوہدری غلام عباس چدھڑ انعاماں دی بارش کردے پئے نیں۔ حاجی محمد حنیف صاحب، چوہدری اکرم ممبر صاحب، رانا منشا صاحب دے کول جا میرے پترا، تیرے واسطے انعام۔ ایدھر کوڈی ملک فیصل، اویس کنگ، ملک فیصل، اویس کنگ، چاچے یوسف جٹ دا پتر، پنڈ کیالہ، نمبر 3940، 3940۔ ایس کوڈی تے فیصلہ ہو جانا، فیصلہ ہو جانا، فیصلہ ہو جانا کہ 40.5 نمبر نیں ایس ٹائم، لیکن فیر وی مینوں لگدا کہ ادھے نمبر دا فرق پے گیا، ٹیم جیتو ہو گئی، ادھا نمبر نہیں لیا جانا۔ ادھے نمبر دی گل، ادھے نمبر دی گل، ادھے نمبر دی گل۔ 41.5، 43 توں 285، میچ گیا جو جت۔ رانا بابر جی مبارکباد، استاد جمیل گجر، استاد نذیر چٹھہ، صدقے، زندہ باد، زندہ باد، مبارکباد۔ چوہدری غلام عباس چدھڑ صاحب، چوہدری حسنین گجر صاحب، چوہدری اسد گجر 99، مبارکباد، مبارکباد۔ سارے پنڈ پیڑے وال، سارے پنڈ واسیاں دا بہت بہت شکریہ، زندہ باد، کہ بہت ڈسپلن نال کبڈی ویکھی آ اور بہت کوآپریٹ کیتا کبڈی دے کھڈاریاں نال۔ اگلے سال استاد جمیل نوں فرحان گجر کہندا کہ میرے ولوں سپیشلی 125 ایسے میلے تے سنمان کیتا جائے گا۔ حاجی حنیف صاحب کہندے کہ اگلے سال انٹرنیشنل کبڈی ٹورنامنٹ کراؤنا، فلڈ لائٹ، لکھاں روپیاں دے ہون گے انعامات اور بولداں دی دوڑ ہوئے گی، داند بھجن گے، فٹبال ہوئے گا، کرکٹ ہوئے گی، پورا عوامی میلہ پھبے گا انشاءاللہ۔ استاد جمیل نوں آؤندے سال فرحان گجر ولوں 125 موٹر سائیکل سنمان ہوئے گا۔ زندہ باد جی۔ اللہ۔ جی، اور اللہ جاندا پہلے سال، بڑا چر کمنٹری کردے ہوئے اس پنڈ دے لاگوں دی لنگھی دا سی۔ اج پہلی سال اس پنڈ چ میچ ہویا اور بہت ڈسپلن والا میچ ہویا اور لوکاں بہت پسند کیتا۔ میں امید کردا کہ اصلاں نال جے لائی ہووے، فیر نسلاں تیکر یاری جاندی۔ بہت شکریہ سب ویراں دی محبت دا، فرحان نال جنہاں نے پیار کیتا، استاد جمیل نال محبت کیتی، اپنے پنڈ دی مٹی نال محبت کیتی، سب دا بہت شکریہ۔ لو جی، کھانے دا بندوبست کیتا وا۔ جیہڑے کبڈی دے ریلیٹڈ لوک نیں، ریفری، کیمرہ مین اور کھڈاری سارے، حاجی حنیف صاحب اور رانا منشا۔